فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين إن في ذلك لآيات وَإِن كُنَّا لَمُبْتَلِينَ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ہن آکھ تو اے میرے پیارے پیغمبر کہ اے رب میرے اتار مینوں تو برکت والی جگہ تے وَأَنْتَ خَيْرُ الْمُنزِلِينَ تیرے جیا برکتاں والی جگہ تے اتارن والا کوئی نہیں. اے میرے پاک پیغمبر پکی گل ہے ان فی ذالک پیغمبر پاک دے اس قصے وچ بڑیاں بڑیاں سمجھن والیاں واسطے نشانیاں موجود ہیں. وَإِن كُنَّا لَمُبْتَلِينَ پکی گل ہے اساں اپنے بندیاں نو ازمائشاں دے اندر نت سٹی رکھنے ہاں. اس تو بعد وت ٹکانا دتا ساں اگلی مخلوق نو تباہ کرن دے بعد دوئی مخلوق وسائی پھر انہاں دی طرف اپنا رسول بھیجیا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. پڑھو درود شریف. اللہم صلی علی محمد. برکت والا اے مہینہ لکھاں برکتوں والا اے مبارک اور مقدس مہینہ جس مہینے وچ
اللہ اور بندے دے نویں سروں تعلقات بنتے ہیں۔ اللہ دے رسول پاک نے بڑی خوشی نال اس مہینے نو قبول فرمایا ہے، کیونکہ انسان دے اپنے مالک نالوں تعلقات سال دے دوران کدے نہ کدے ترٹ ہوتے ہیں۔ یہ مہینہ ایسا ہے جس وچ ٹوٹے ہوئے تعلقات بندے تے خدا دے وت جڑ ویندے تے گٹھی ویندے۔ اس واسطے اللہ دے رسول نے اس مہینے دے اندر رات نو بھی محنت کیتی ہے اور دن نو بھی محنت کیتی، تاکہ امت نو میری اس محنت کولوں فائدہ اٹھاون دا موقع ملے اور ٹوٹے پھٹے تعلقات اپنے اس مہینے دے اندر اے امت اپنے اللہ نال بنا لوے، سنوار لوے۔ چنانچہ اے رمضان شریف دا مہینہ ہی ہے جس دیاں 30 راتیاں وچوں ایک رات وچ ایک منٹ سمنا ہی محمد پاک دا ثابت نہیں۔ دن دا تا روزہ ہو گیا، رات دے وچ ایک منٹ واسطے اکھ لاونی اللہ دے پاک پیغمبر نو نصیب نہیں ہوئی، کیونکہ نویں سروں مضبوط تعلق بناون دا مہینہ اللہ پاک نے ایہو رمضان دا مہینہ رکھا۔ مائی صاحبہ فرمادیاں کہ اذا اتا رمضانو شد میزرہ، جویں کہیں بندے کلے نو آکھو نا کہ تو اے روڑا چاہ کے تے کھڑا کر وکھا، تا او کمر بن لیندا ہے، لنگوٹا کس لیندا ہے تے کلا جنا ہو کے ہاتھ پھوک کے شروع کر دیندا ہے۔ جدن ماہ رمضان آندا تا میرا محمد انجے لنگوٹا کس کے ماہ رمضان دے پچھوں کھڑا کرن واسطے لگ ویندا ہا۔ صبح تو لا کے شام توڑی رمضان نال، شام تو لا کے دے ابھردے توڑی قرآن نال۔ اس واسطے اس مہینے دے اندر اللہ پاک نے ساریاں برکتاں کٹھیاں کیتیاں۔ نبوت ملی محمد پاک نو تے اسے مہینے چ، کئی رمضان گزرتے رہے، مگر جڑے 40 سال دا آ کے اللہ دا پیغمبر ہویا تے ماہ رمضان بھی آ گیا۔ اللہ پاک فرمایا سانو بھی انتظار اسے مہینے دی ہے جو ادو ساڈا جوان ہی آ ونجے، ادو رمضان ہی آ ونجے، اتو قرآن ہی آ ونجے۔ بس زمین تو جوان اٹھیا، زمین آسمان دے درمیان رمضان اٹھا تے اتو قرآن وس پیا۔ وَأَتَتْ عَلَيْهِ الْأَرْبَعُونَ فَأَشْرَقَتْ شمس النبوت فیہ من رمضان۔ اگے وہ سورج ودا ابھردا ہا، لوگ سمجھتے آن بھائی وہ ہکو دیں ہے۔ جلے رمضان شریف آیا ادو محمد رسول اللہ دے اتے
قرآن آیا جڑے بولیا اللہ دا پیغمبر اس ویلے لوگوں نو پتہ لگا بھئی سورج تا اصل اے آئی تے اساں اس نو سمجھی ورتیا وقت اللہ قرآن وچ نازل کر دیتا والضحا واللیل اذا سجا لوکو اس سورج نو ویکھدے رہندے آئے میرے اس دین نو ویکھو اتنا حسن تے اتنا سنپ اس سورج دے اتے نہیں ہوندا جلے نکلنے لگدا ہے جتنیاں حسن دیاں جھلکاں میرے اس محمد سورج دے وجود تے ہیں واللیل اذا سجا تے جڑیاں اگے راتیں آندیاں پئیاں انہاں چ اتنا حسن نہیں ہوندا حالانکہ گھک مک کالیاں راتاں بھی آندیاں پر جتنا حسن تے سنپ میرے محمد دیاں زلفاں چ اتنیاں انہیری رات چ نہ ہو سی اے رات جیڑی ہے اس وچ چوریاں ہو ویندیاں محمد رسول اللہ دی زلف دی جڑی سیاہی ہے اس وچ چوریاں ختم ہوندی او سورج جیڑا ابھردا ہے ابھریا کھلا ہوئے تے اتو بندہ انج کر کے اکھ دے اگوں چ ہاتھ دے وے تے او دی روشنی اندر نہیں آ سکدی یا سائوان آ ونجے چھت اتے آ ونجے اس سورج دی روشنی پردیاں تو تلے نہیں آ سکدی جیڑا میرا محمد سورج ہے اے ابھردا ہی اتھائی ہے جتھے انیرے کھلے ہوئے اس دے اگوں وت بھی چھپر تنی سکدا ہے تے محمد والی روشنی دے اگوں چھپر دا سایہ نہیں آ سکدا اس واسطے اللہ پاک نے اس امت نو نصیب کیتا ہے رمضان شریف اور کہیں پیغمبر دی امت نو نصیب نہیں ہویا یہ رکھے اسے واسطے گیا ہے کہ تعلقات ٹوٹے ہوئے بندے تے خدا دے جڑ دین تے اسے مہینے سے جڑ دین تے جڑے بندے اس مہینے چی اپنے مالک نال تعلق نہیں جوڑیا وہ اپنے قسمت نو ہی آکھے بہرحال اس جیسا بد نصیب اللہ دی مخلوق وچ کوئی نہیں خیر اسلام دی بنیاد اللہ پاک رکھی ہے پنجاں چیزاں تے بنی الاسلام علی خمسن پنجاں چیزاں دے اتے آئرہ رکھیا ہے اللہ پاک اسلام دا نبی سائیں صلی اللہ علیہ وسلم فرماندے کہ ہر شے دی بنیاد ہوندی ہے میرا جڑا اسلام تے مذہب اللہ پاک مینوں دتا ہے اس دی اللہ سائیں نے بنیاد رکھی ہے ایرا بدھا ہے بنا رکھی ہے تے پنجاں چیزاں تے رکھی ہے اس تو اگا شروع ہونا ہے اسلام دا کوٹھا تے جیڑا مڈھو اتھائیں ایرے چی پنچر ہو ونجے تساں اندازہ لاؤ بھئی ہوگا جھگی کہیں دوتے گھر سے حضرت محمد الرسول اللہ فرماتے ہیں آخو صلی اللہ علیہ وسلم بنی الاسلام علی خمسن پنجاں چیزاں دتے بنیاد اسلام دی اللہ رکھی ہے جتنیاں اٹاں لگدیاں ہیں بندہ اس دے وچ ایرا تے بنیاد تیار کریندا ہے تے اسلام دی بنیاد واسطے 5 سلاں اللہ پاک رکھیاں یہ 5 جڑے بندے دے دل چ آونجن ترتیب نال رسول پاک صلی اللہ علیہ وسلم فرماندے کہ اے ایرا اس دا بچ گیا اسلام دا ہن اس تو اگاں بنیاد رکھی گئی ہے اگاں اس دا مکان تیار ہونا ہے انسان نو ایرا بن کے دتا ہے اللہ پاک تے انہاں 5 چیزاں دا ہے پہلی چیز لا الہ شابس آخو لا الہ الا اللہ دوئی چیز اقامت الصلاۃ نماز دا قائم کرنا تری چیز زکات یا عشر دا ادا کرنا چوتھی چیز رمضان دا روزہ رکھنا پنجویں چیز بیت اللہ دا طواف کرنا کتنی ہو گئی ہے
یہ 5 چیزاں جڑے ہو گئی سن تے اسلام دا ایرا بچ گیا. ہن اس تو اگا اس گھتنی یہ جھگی اتے بھائی اس دے وچ کڑیاں کی ہو جائیاں ہوون، اتے اٹاں کہڑے نمبر دیاں لائے، چھت کی ہو جائی پائے، گاڈر یا ٹی آر ہوون یا لنٹر پائے وغیرہ وغیرہ. یہ 23 سال دی محنت محمد الرسول اللہ دی یہ جھگے گھتڑے چ گزر گئی ہے تاکہ امت آوے تا میرے اسلام دا کوٹھا اگے تیار ہویا کھلا ہوئے، کہیں نو سوچنا نہ پوے کہ میں ہن کیڑے پاسے ونجاں تے کیڑے پاسے نہ ونجاں. جھگے نو ویتھا آوے. صحابہ کرام سوال کیتا یا رسول اللہ جے بندہ یہ تساں تے 23 سال چ جھگا تیار کیتا اسلام دا تے مڑ ساڈے وچ تے امتیاں دے وچ تے اتنی طاقت نہیں ہونی تے تواڈے نال تے ریس کہیں دی ہو نہیں سکدی، تیرا تو مقابلہ نہیں کر سکیندا. کیوں؟ اللہ پاک قرآن چ آپ آکھیا ہے جے میں کئی ایہو جہی مخلوق بنائی ہے نا جیڑی مخلوق چوں کوئی ایہو جہا ہوے بندہ کہ جیڑا ساہ باہر کڈھے تائیں عبادت بنے، جے ساہ اندر لائے ونجے تائیں عبادت بنے. جے ایہو جہا بندہ ہے تو صرف محمد الرسول اللہ. جدا تیرا ساہ اندر آوے تا عبادت، باہر نکلے تا عبادت، تیرے نال مقابلہ کرے تا کون کرے؟ تے تیرے لگ گئے 23 سال. کتنے سال؟ 13 سال مکے چ تے 10 سال کتنے بن گئے؟ 23 سال. 40 سال دا آپ ہاں 40 تے 23 بن گیا 63 سال دی عمر آئی جلے زندگی مک گئی. تیرے اس نبوت تے رسالت تے اسلام دے جھگے تیار کرن تے لگ گئے کتنے؟ 23 سال یا رسول اللہ. تے تیرے سال بھی انج لگے جو تیرا ساہ باہر آوے تائیں عبادت، جے اندر ونجے تاں عبادت. کمال اے ہے تے ساڈا تا حال اے ہے بھئی ایک ساہ جے کدائیں آوے عبادت وچ نکلے تے 3 نکل دین بدکاری دے وچ گناہگاری دے اندر. مطلب ہے سانو انجے مجھ کر گھتے ہوئے نا رل کے خدا تے رسول نہ اسا اسلام دے واڑے وڑ سکنا نہ مکمل عمل کر سکنا. یا رسول اللہ ایونا لم یظلم نفسہ، ساڈے چوں تو مر بچدا تا کوئی نہیں ماں دا پتر. نبی کریم فرمایا گھبراؤ نہیں، یہ گلاں میری اگے خدا نال ہو گئی، اگے میں اپنے اللہ نال گلاں کیتیاں. اللہ مینوں جواب دیتا ہے من استطاعتم، مار کے نو آکھ اپنا ٹل لا چھوڑن تے رہی کھئی کسر جڑی ہے میں 23 سال دی نبوت دی زندگی دا ثواب تیرے ہر بندے امتی دے نامہ اعمال وچ لکھ. صرف ریس چکرے ان چکریں جو اساں یہ کرنا ہی ہے جی محمد پاک آکھیا ہے باویں 100 سال لگ گیا ہے کل دیاں مار کے نو تے ایک سیل ہی نہیں چاو کے رکھی آئی. میں ویکھنا ہے دلاں دی حالت جیڑی ہے اس دے اتے میں جھگے تیار کروائندا ہو نا. جے دل وچ آ ونجے جو اساں اسلام دے اتے عمل کرنا ہے بھاویں ساری زندگی ایک کھ نہیں سو دوڑا کیتا میں اس دے دل در ویکھ کے ساری زندگی دے گناہ معاف کر دے. بات اس دے اللہ دے رسول مثالاں سنائیاں بڑیاں مثالاں. تو ایک بندہ ہاں یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ فرمایا ایک تواڈے چوں پہلے دا میاں ایک بندہ ہاں تے اس 99 قتل کیتا تے جے قتل کر بیٹھا نا اس لیے اس نو چیتا آیا کہ او ساری عمر تو تباہ کر چھوڑیے کملیا جی ہن اپنے خدا نال چھیکڑ دے کیارے نو پانی لگا ودائی کیڑا ویلا ہے سر تے آ ونجے جے توبہ کر لوے آ تے چنگی گل نہ. انجے جو اس دے دل دے وچ دھڑکو اٹھیا اس اٹھائی چ خیال کیتا پر میں اج دے بعد گناہ کوئی نہیں کرنا. حالانکہ 99 قتل کیتے تے کوئی عزت یا واہی ہو سی جڑی اس چھوڑی ہوئے یا لتاڑی نہ ہوئے پر دلوں ہو کہ جو ہر گیا نہ کہ میں ہن غلطی اگاں تے ہن انجے ٹردا ویندا ہے تلوار ہاتھ چ اس تے اگو ایک صوفی جیا ٹکر گیا
انہوں آخر گل سنو صوفی صاحب، اس آخیا بھائی اللہ خیر کرے، مچھاں نو تا دتی ودا ہے، تلوار ہاتھ چ سو، سکا سڑیا بندہ ہے، رتی لال آکھے سو. خیر کمبدے آیا صوفی صاحب، وہ صوفی نو آخے یہ گل خود محمد پاک سنائیے صلی اللہ علیہ وسلم. وہ صوفی صاحب آخے ہاں جی سائیں. آخے یار میں تو گناہ ساری زندگی کیتے، بڑا کرتوت کریندا رہا تے بکواس کردا رہا تے بندیاں نو قتل کریندا رہا، میں ہن توبہ کرنا چاہنا، یہ سنائے ہاں کائی میری توبہ منظور ہو سی. اس آخیا گناہ کہڑے کہڑے کیتے نہیں؟ اس آخیا ٹھلے ٹھلے تو یہ بھائی میں 99 بندہ بغیر جرم دے قتل کیتا. اس آخیا توبہ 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 میرے پیو دی توبہ. بادشاہ اتنے تو ایک بندے نو جڑا قتل کرے او مریا ویندا ہے تے تو 99 دا گھٹ بھری ودا تے اجن توبہ ودا پوچھنا ہے. توبہ بھائی میری تو واہ جا کائی نہیں. اس آخیا تو یہ واہ جا دی گل نہ کر، مک دی گل کر، میری توبہ منظور ہے کہ کائی نہ. اس آخیا میں تو نہیں آدا. اس آخیا چنگا جی دے 99 گیا ادے تو سور ہی گیا. ہوں کتنے ہو گئے؟ شبیر دا منہ اتنا کریا وہ جدے 99 گئے ادے تو ہی گیا. کتنے بن گئے؟ 100. تلوار خون نال انجے بھری ہوئی تے ٹردا ویندا. نہ خدا دا اگے جانو جو کوئی گل کرے اللہ سائی نال، نہ اگے منہ دا چنگا، نہ اگے کوئی ہڈ ورتی گل. انجے انجان دا انجان ہے، پیکھڑ دا پیکھڑ ہے. اگو ایک دوا ٹکر گیا. اس نے آخا گل سنے. اس جلے ڈٹھا بھائی تلوار نال خون تازہ تازہ لگا ہوا ہے تے بندہ ہی بہرحال کو کھڑ پے جا ملوم ہوندا ہے. اس آخیا میں گناہ کیتا. اس آخیا زیادیاں نہ کر، یہ ڈھل کیتی ودا جہی بندیاں نو گناہ دسیندا ودا، یہ دیر کیتی کھلا. وہ کملیا جے تو ڈرائے پیا جھگا تیرا ڈھائے گیا گناہ والا تو ہیٹھاں دھیان کر، تیرے نیڑے تائی تھائی کھلوتا ہے کہ پد کر کے تو نہیں ونجنا پوندا. اس آخیا جناب میرے پلے یہ جرم ایسے ہیں. اس آخیا جرماں نو چھوڑ، او جرم دیر نہیں ویدھا، او دل دی گھٹی دیر ویدھا رہندا ہے. اس واسطے تو توبہ کر، تیری توبہ منظور ہے، بھاویں 90 نہیں 90,000 ہی قتل کیتی کھلوویں. اس آخیا مڑ گل ہے مینوں توبہ دا طریقہ تو سمجھا. اس آخیا اتنا پڑے ہویا پٹھان نو کہیا کہ یار بھائی تو 5 بندے مسلمان کرنے. اس مارا کراڑ دے سر دے چاہیے اس تلوار تو اس آخیا خو کلمہ پڑھو. اس آخیا پڑھاؤ. آخیا خو مجھے آتا نہیں. مینو آندا تھا اج ایک تا مسلمان. اس آخیا جناب توبہ دا مینو طریقہ نہیں آندا. ہاں ایک مسئلہ میں سنی وداؤں. لا یشقا جلیسوم او وسطی کھلی یہ سارے دے سارے اوہے بندے راندے نہیں جڑے نویں نویں توبہ کر کے آئے ہوئے. 9 مسلم شیخاں دی وسطی. میرا خیال ہے نہ مینوں آندا ہے طریقہ توبہ دسن دا، نہ تینوں پتہ ہے. میں ایک مسئلہ سنی ودا. لا یشقا جلیسہم، یا تا بندہ اللہ والا بن ونجے تے جے نہیں بن سکدا تا اللہ والیاں دے سنگ رل ونجے تاں وی اللہ معاف کر دیندا. اے بندے جڑے نویں نویں مسلمان لگا ونجو بندہ انہاں دے ون کے سنگ رل ون. میں مسئلہ سنی ودا کہ یو جے بندے نو بھی اللہ محروم. اس کہ یار تجویز ڈاٹے دسی. اللہ دا رسول محمد مقبول
ابو البتول صلی اللہ علیہ وسلم فرماندے اس بندے دا منہ دا ہی وستی گروہ پیا جو میں ادا ہی وینا ادا ہی نال ون کے رل ویسا نہ بے صدر ہی ادا ہی منہ پھیرس اللہ سائیں فرمایا اسرائیل آ کے کھلاوے نہ انہیں کھڑے تڑے دیجے دی چھک لائے آ گیا جڑے ویلے پیراں چوں نکلنے لگی اس دل بجھ گیا جو میرے اتنے موت آ گئی ہے اگا مینوں مالک پیر نہیں پیا چاون دیندا انہیں جڑے ویلے یقین آ گیا اس کے اتنے کیاڑی تے پہنچ گئی ہے ہن مردا تو میں یقینی ہاں نہ وہا بے صدری ہی آخر لگا پہنچ تو نہیں سکتا پر ادا ہی ہو یا کر کے ڈٹا ہے جو توڑے منہ تو میرا وسطی دے رو فاختلف الملأ الاعلى فيما بينهم فرشتیاں دیاں دو پارٹیاں بن گئیاں ایک جماعت آکھے جہنم چویسی دوئی جماعت آکھے نہیں بہشت چویسی کیوں جیڑی جماعت فرشتیاں دی آکھے اے جہنم چویسی او آکھے نجن توڑی وسطی اچتا پہنچیا نہیں تو جیڑی جماعت آکھے نہیں بہشتی او آکھے نہیں ارادہ تا ہو چکا اس نہیں اپنن دیتا تو اس نہیں اپنن دیتا اللہ پاک فرمایا آپس وچ لڑن دی ضرورت کئی نہیں اختلاف نہ کرو بھج ونجو دوئے پارٹیاں فرشتیاں دیاں ون کے زمین چا کچھو کی سو من الارض ون کے زمین چا کچھو خوش ہو کے بھج پین او بھج دے پین تے اللہ کریم زمین نو آدھا چاہ کے سٹ میرے بندے نو وسطی دے کنارے اللہ واہ جی واہ معلوم ہویا دلہ تے فیصلے ہوندے اتو بھاویں جتنا نیک کردار ہوئے جے دل صحیح نہ ہوئے تو کتے تو پھیڑا ہے ہاں تے جے اتو میل کچیل دا ماریا پیا گھڑا تے وچ پانی ٹھنڈا ٹھار ہے تو وقت کم آ سکتا ہے فرشتے دوڑ کے آئے آ کے ویٹھن تو وسطی دے کنارے تے آیا پیا حیران ہو دن ایک ہی اللہ فرمایا حیران ہون دی ضرورت نہیں تواڈیاں نظراں سائر ظاہر وجود تے ہوندیاں تے میریاں نظراں دل علی بوٹی تے ہوندیاں جڑا دلوں ہو کے ہر گیا میرے دربار تے توڑے میرے اسلام دے جھگے دے جڑ توڑی نیڑے بھی نہیں آیا او دے دل دیاں مشینریاں نو دیکھ کے میں ہزاراں گناہ سالاں دے معاف کر دینا گویا اللہ پاک نے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جتنے موقع دیتے نہ سنبھلن دے یہ جہا 1,24,000 یا کم و بیش پیغمبر چوں کہیں پیغمبر دی امت نو اتنا موقع نہیں ملیا تے جتنے فضل تے احسان اس پیغمبر دے ذریعے اس امت تے کرن دا اللہ پاک نے ارادہ کیتا ہے اس کی مثال تے نظیر نہیں مل سکتی اس واسطے موٹے موٹے اصول چا دسن کہ میاں اسلام دا ایرا رکھنا ہی نہیں تو کتنی چیزاں شاباش بولو 5 چیزاں ایرا ونجے بج اس دے اتے آدمی اگر ساری زندگی کوشش کیتی یہ سامان نہیں لگا جہدے نال جھگا تیار کرے یا اس دے کولو اسباب نہیں بن سکے دل چ ارادہ رکھی رکھیا سر اللہ پاک فرماندا ہے کدائی مر کے بھی نہ بھول ونجیا ہے کہ میریاں نظراں ظاہری وجود تے نہیں ہوندیاں ولیکن
اللہ ینظر الی قلوبکم، میری نظراں تواڈے دلاں دے اُتے ہونیاں، جے دل چ محبت ہے اسلام دی تو اس بندے نو کدی موت نہ دے سانجے توڑی اسلام دا پورا کوٹھا تیار کروا نہ لے، شرط ہے کہ ارادہ ہو، دل دے ارادے جدا ہو دن تو اس وقت اللہ پاک دی تقدیر دے فیصلے انہاں دلاں دے آن۔ پہلا اس واسطے پہلی اٹ رکھیے شہادت اللہ الہ الا اللہ، پہلی سل پہلی اٹ جڑی اپنے ہاتھ جماونی، اے میرے محمد رسول اللہ دا امتی، پہلی سل انج کر کے رکھیں کہ لا الہ الا اللہ، اللہ جے میں اپنیاں عبادتاں ذلتاں تے عاجزیاں ظاہر کرنیاں تے ایک تیرے اگے کرنیاں، ہور جی ذات کوئی نہیں جیندے اگے میں جھولی پھیلاواں، ہاتھ پھیلاواں، جیجڑیاں کراں، ڈیفیاں اڈاں، ون کے منہ چبا کبا کراں، ہاتھ جوڑ کھلواں، میرے دل دا رونگٹا رونگٹا رو رو تے لو لو، امید جے رکھ دیے تو کہیں اتے رکھ دیے لا الہ الا اللہ، یہ مانا ہے امیداں دے لائق تو کون ہے، امیداں دے لائق نہ کہے نبی تے امید، نہ کہے فرشتے تے امید، نہ کہے معجزین تے امید، نہ کہے پیر فقیر تے امید، جے میرے دل دی امید لگ سی تا کہندے اتے میرے پتر کو ایسے تاوی امید تیرے اتے رکھساں، جے کربل چ ون کے کہنوں کو ایسے تاوی امید تیرے اتے رکھساں، محمد کریم دی جھولی چوں سکدیاں تے لوندیاں پتر لے لیسے تاوی امید تیرے اتے رکھساں، گھر میرا اجڑے سے بھی تو تے امیداں دا مرکز بھی تو، بڑا کمال ہے، یہ معمولی گل نہیں، تیریاں ساڈیاں امیداں تو ہوندیاں جڑا ڈگی واسطے جڑا تھبی پٹھیاں دی چ دے تینوں سانو اس تے امید ہوندی ہے نا، مسئلہ ایو اوکھا ہی نے صرف اسلام وچ بھئی امید کہیں تے رکھنی ہے نبی تے ہی کائی نہ، اپنے ہاتھ تے ہی کائی نہ، اپنے علم تے کائی نہ، اپنی جائیداد تے کوئی نہ، اپنے ماں پیو تے کوئی نہ، امید ہے تو صرف کہیں دے اتے، یہ بڑا کمال ہے، کہ کمال اتھو توڑی ہے، تسا اندازہ لگاؤ جی اس دوتے عمل کر وکھایا ہے تو محمد دے اصحاب کر وکھایا ہے۔ ایک بندہ جو میرے سر چ اٹھی کے مارے نہ ڈانگ تے مینوں پتہ ہی نہ ہوئے کہ کس وجہ تو ڈانگ مارے سی، میں مردہ مر ونجا ساری زندگی کدے او دوتے امید بھئی اے میرے حق چ کے خیر خواہ ہو سی، مگر اللہ دا معاملہ اپٹ، اللہ آتا ہے میں بندے نو مریندا ہی آپ تے واتا نہ امید ہی کہیں دے اتے رکھ، گھر اجڑیندا ہی آپ تے آتا امید ہی کہیں دے اتے رکھ، اس واسطے محمد دے ساتھیاں نو پہلے دہاڑے اللہ آکھیا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، اے ابو بکر صدیق، اے عمر فاروق، اے عثمان غنی، اے علی حیدر کرار، او چھوٹے یا وڈے اگے یا پیچھے آون والے ہو، خیال کر کے ویا ہے میرے محمد نال سنگت لاونی نے تاں وَلَنَبْلُوَنَّكُمْ
ونبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. میں تواڈے پتر بھی مار لئی ساں، تواڈے سارے دے کیتے کرتیاں واہیاں ہی تباہ کرا دے ساں، تواڈے پھلے ہوئے تے پکے ہوئے باغ بھی اجاڑ دے ساں، تواڈے پتر بھی مروا دے ساں، تواڈیاں جاناں ہی مکوا دے ساں، اتے روڑے اپنے خزب دے پھروا دسنے. جے سودا پجدا ہی نے تاں آؤ یاری نال لا لاؤ محمد دے، جے اجو اج سودا نے پجدا تاں پچھا ہٹ ونجو، کوڑے روون نالوں چپ چنگی ہوندی. اگوں انہاں نے آکھیا انا للہ و انا الیہ راجعون. جویں مرضی آندی ہے اپنے اللہ نو آکھ میرا محمد کریم آ ساڈی جڑ کڈاونی تا کڈ دے، ساڈے اتے میڑے پھراونے تا پھروا دے، ساڈے دھیاں تے پتر جائیداداں اولاداں مرواونیاں تا مروا دے. اساں ہن یا تا آویں نہا جے آ گئے ہیں تا سارا کچھ تا برباد تھی وئی سی، پر ہٹ کے اللہ دے دروازے تو کدائی وجنا کوئی. یہ ہے امید دی لذت. وہ تو اللہ سائیں پتہ ہی نہیں کہ فرمایا. اللہ فرمایا شاباش شاباش، واہ ابو بکر صدیق، واہ واہ عمر، واہ عثمان، او بلال، واہ واہ شاباش. اللہ سائیں خیر ہے کہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ. تساں تے یار انج پکے نکلے ہو جی میرا محمد پکا نکلیا، او دے سبق تے عمل کیتا ہی نہیں. ہن سنو، جیڑے دیہاڑے میں محمد تے درود بھیجیا، بلال، صدیق اکبر، عمر فاروق، جے محمد تے درود و سلام بھیجے سا تو میں خدا تواڈے تے درود و سلام بھیجے. اس واسطے جی تساں سارا کچھ اجڑوا کے امید کہیں دے اتنے رکھی ہے اللہ دے. یہ تو مزہ نہیں نا جو راتی ستے پے دے ہاں تے چوہا ڈھے پوے دھمی والے سید امید بننا پہ. یہ بھی کہڑی بوتھی ہے جو آخے مینوں خدا تے امید ہے. امید دا تو یہ مزہ ہے نا کہ معصوم بچی ہے 2 سال دی، 2 سال دی معصوم بچی دی شرم دے وچ آ کے نیزہ ماریا، نیزہ مار کے اتنے لٹکا لیا تے آدن سد محمد رو کتھے ہی. ہوں کی دے جی معصوم بچے ہیں صحابیاں دے، انہاں دے آ کے ٹوٹے ٹوٹے چکریں دیں، ٹوکیاں نال ٹوکا کترا کر کے انج کر کے اڈائیں دیں انہاں دے بوٹیاں تے ماں پیو انہاں دا ویٹھا بیٹھو دا دن ہن سڈو کتھے ہی نہیں محمد دا خدا. وت باہ مشکا بندن چا کے انہاں دی جبھاں کٹ لیندے. کمال یہ اللہ پاک فرماتا ہے میرا محمد ہجرت کر کے ٹر گیا، پچھو مسکیناں نال انج پہ ہوندا ہے، وت اونوں خدا نو ساڈی نہیں مارن دیندے. جس نو آدھے نا جو آدھا پیا ربے وہ دیجے چھک کے مٹھو کپ لیندے، جلے مار مار کے تھک کے سمپم دن. اس لیے اللہ فرماندا ہے انہاں نو یقین بھی ہوندا ہے جو ساڈے نال کریندا کون کھلا ہے. وت بھی جلے ظالم سمپم دن اس لیے ساڈے مینوں مرے. کیا دن ربنا اخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. او ساڈی بدی چھٹی دے مالکا ربنا، آکھو نا ربنا، ہاں ٹھر رہتا ہے منہ بھر کے جلے بندہ آتا ہے نا ربنا او مالکا اخرجنا من هذه القرية الظالم اهلها. تیرا نبی تیتھوں ٹر گئی، نوجوان صحابی بھی ہجرت کر کے وگ گئے، اساں نسن دے بھی نہیں، بھجن دے بھی نہیں، لڑن دے بھی نہیں. ہوں جی سانو مروائی کھلائے پنجوائی کھلائے انجے سانو اتوں کڈھا، تو کڈھا سکنا ہور کہیں دی طاقت نہیں. امیداں بھی ساڈیاں تیرے نال،
اساں ان ڈٹھے سودیاں نو جفا ماری کھلیاں تینوں ڈٹھا بھی نہیں کنڈ پیچھے یؤمنون بالغیب اساں غیب دیاں یاریاں تے تعلق لا کے تیرے نال ایمان لائی کھلے آئے اللہ سیاں سارا کچھ ساڈا برباد کروا دتا ہی مگر سانو یقین ہے جے برباد کراون والا تو ہے تے برباد ہویا ہویا نو وساون والا ہی اس واسطے نہ اسا نبی نو سڈ مرنے آئے نہ ولی نو سڈ مارنا ہے نہ قائم موئے جیندے نو سڈ مارنا ہے نہ علی ولی نو سڈ مارنا ہے نہ مولے دولے نو سڈ مارنا ہے نہ لفنگ تلنگ ملنگ نو سڈ مارنا ہے سڈ مارنا ہے تو ربنا جے ساڈے گھر لٹوائی تو کھلائے اللہ سائیاں تو سانو امید ہے جو لٹے ہوئے واپس دیواونے تے دیواونے اور کہ یہ اصل لا الہ پہلی اٹ جڑی ہے اسلام دی بنیاد اتھائی بندہ آ کے پھلا پائے ونجے اگاں نیکیاں کرے تے بھاوے نہ کرے دا کوئی فائدہ نہیں اتھائی جڑا مضبوط ہو گیا ہے اللہ فرماندا جے پہلی اٹ تے گیا جم ہن اس نو مرن نہ دے ساجے توڑی اسلام دے پورے جھگے دے تیار کرن دی توفیق نہ دے دے ادوے سڈیندے کھلے تے کیڑے لے کھلے سڈیندے دین انہیں دیاں تو وہ سڈن ہی نہیں دیندے خدا نو تینوں مینوں تو اج سوکھ ہے نا اللہ نو بھاویں جتنی باری سڈ کھلے بنائے بھاویں کوڑے تے بھاویں اس ویلے خدا نو نہیں سڈن دیندا کوئی ربنا نہیں آخر دے جب کپ لیندے تے محمد پاک دی تو حالت کیتیاں نے محمد الرسول اللہ دی معصوم تھی حضرت فاطمہ نبی کریم ویٹے کھلے نبی کریم دے ویٹے آ کے ابو جہل نے گلہ تے چاٹ ماری اللہ دے پیغمبر آدھے اللہ سائیاں ویکھ لائے میں اپنی وجہ تو نہیں پہ چلیندا میری دھی معصوم دی گلاں تے چاٹا پہ لگدیاں تے لا الہ تیری وجہ تو پہ لگدیاں میرے نال ہور جھگڑا کوئی نہیں مار کے دا اللہ پاک فرماندا ہے وصبر اپنے آپ جھل کے رکھ نتیجے بھی تو تیرے حق چ نکلنے محمد الرسول اللہ آخر جے مصائب آئے تو نتیجے بھی تیرے حق چ نکل سے یہ رات نو سالے مار مار کے آپ تھک ٹوٹ کے سم پین تے اے محمد دے ساتھی جڑے مظلوم تے غریب لٹے پٹے ہوئے تے اجڑے ہوئے اے راتی اٹھی کے اپنی گھراں دے چنڈا چ بہ کے لوک کے بیٹھے آتے نے ربانا اللہ سائیاں گھر اجڑوایا تے نہیں ہن وسا تے صحیح ادو یہ گلاں کھلے کرے نے ادو اللہ پاک اپنے محمد نال گلاں پہ کرے میرا پیغمبر مارکا مینو کھلے سڈین دے وہ نہ بھج سکتے ہیں بڑھڑے مرد عورتیں ہیں معذور ضعیف کمزور ہوں میرا خیال اے میرا پیغمبر قاتل سی اٹھی اللہ سائیاں انہاں کیا آخیا ہے اللہ پاک آدھا انہاں تو مینو آخیا ہے بھائی تاڈے واسطے کوئی اتوں کڈن دا انتظام کر میں تینوں چنی کھلا میرا پیغمبر اللہ سائیاں میرے کول تو فوج کا ہی نہیں ٹرتا پیا اللہ دا پیغمبر 313 جنے نال کتنے 313 یہ ہوں لڑائی لڑی تھی پی بھلا 313 تے 11 تلواراں باقی دے ڈنڈکے ہی کوئی نہ نہتھے تے ادو 13,000 دی فوج ادے 300 تے تلواراں کتنیاں ٹور تپیا تے راہ چ اللہ نو آکھے گل پاک میں وجدا تپیا یہ جو چھڑاون ہویا انہاں دے ہتھوں ونج کے ظالماں دے ہتھ چوں انہیں موج تے نہیں کراؤ تو سارے نو جڑے اللہ فرمایا میرا سونا کیوں کی گل ہے کہ ساڈے کول تو بڈو تلواراں ہی کوئی نہ ہوئی لے تلواراں ہوون تے 13,000 کتھے تے 300 تے 13
اللہ فرمایا جی فوج کھٹ گئی تو میں بھیج دینا اتو، تلواراں کھٹ دین تو بھیج دینا، تو اے مکدی گل کر بھائی چوکھے فوجی چاہیے، یہ ساری گل قرآن ہے۔ اللہ یکفیکم 1000 فوجی بھیجا چا، چلو 3000 نال 92 نے 5000 بھیج دینا، ہون تو کافی ہے نہیں۔ اللہ سائیں جی مرضی آئی، بہرحال جی اون کٹاؤ کھلا ہے تو تیری مرضی، نہیں تو اگے وہ مظلوم پین پنجیدے کہ چنگی فوج تیار کیتی سے انہوں نے چھڑاؤ واسطے جنہوں نے کولو بڈھو تلوار ہی۔ اللہ پاک فرمایا تسا چلو تو میں فوج تو بھیج دے سی۔ یہ ہوں دھڑ اللہ پاک انہاں ایمانداراں دی پیا کریندا ہے نا جڑے مظلوم کھلے آن مکے چ۔ لڑائی شروع ہو گئی سا، صحابی جو بھجے نا وہ جی ہاتھ تلوار آئی، بھج کے جی کہے پوک تلے آوے کوئی مشرک قبر چٹ کے انہوں مارے لگے، وہ تے سیرڑی اگے لگتی پئی ہو، وہ پچھاڑ کے دوے نو آ کے یار ویکھ آکھے چپ چپ جنگ تو فارغ ہوئے۔ کمال ہے بھائی 13,000 دے 13,000 کئی قتل ہو گئے، کئی نس گئے، تے 70 بندہ گرفتار ہی کر لیا نے ہتھیاں۔ اللہ پاک فرمایا ہون دس ہوں ایک گل فوجاں تے مکدی ہے یا اللہ دی رحمت دیا موجاں تے مکدی ہے؟ دل اللہ تقدس ہونا چاہیے۔ صحابہ کرام آخیا یا رسول اللہ ایک گل تو وچ کھچ بن گئی، یہ جو لڑائی پئی ہے تے مڑ سارے بندے کٹھے تین کیتا اتلیا فوجیاں ثواب تو بندے ہی گیا۔ اللہ فرما دے انہوں مار کے نو آک لڑے میرے فوجین ثواب محمد دے فوجین دے، کیوں کہ انہوں نے دل جو تڑپ ہائی کہ اسا اپنے محمد دے دین پیچھے چل رہے ہیں، جی میں بھی اللہ اللہ ایک جنگ دا موقع آیا وقت اللہ سائیں یاد ہے میں دل تے نیتا جو تے فیصلے کرے نا، مینوں ظاہری وجود تے نہیں ہوندا جو کتنی بھاری لاش ہے، کتنا وڈا عالم ہے، کتنا وڈا ماہر تے ملک ہے، چٹ کپڑیا ہے یا میاں حاجی ہے یا نمازی ہے، اصل گل ہوندی ہے دل وچ جڑی ہے خدا دی تقدیر نو واورا گھٹیندی ہے تے یا دل والی نیت، اللہ دے فیصلے آندے تے دل والی نیت تے دل وچ ایک بندے دے اتنی تڑپ ہوندی ہے کہ میں محمد کریم دے اسلام تے عمل کر کے مرنا ہے، بھاویں ایک ککھ نہیں دوڑا کر سکیا، نیت در ویکھ کے اللہ کریم دے ہزاراں سالاں دے گناہ معاف کر دے۔ ایک جنگ دا موقع آ گیا کہ سارے مارکا کھڑے اس باری تہن 13,000 ادو ہوون جناب 95,000 ارلے پرلے سارے باندر پنچھی سڈی کھلے ہو۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے ساتھی ہومن تو صحیح 70,000 پر گل ہے جتھے 95,000 یا لکھ دی تعداد ہوئے تے او ہومن ہی پہاڑ دے اتے، نبی پاک دے جڑے صحابیان اے ہومن جھکی جاتے، وہ جہاں سا ویکھ آیا مقام بدر مشہور ہے، وہ کافر کی جگہ ہونی باقاعدہ اتنے ہے نشان لگو ہے بہت اچے کہ جھکے مسلمان۔ اور صحابہ کرام آخیا یا رسول اللہ ہوں اساں پیچھا ہٹ دیتا کوئی نہیں، پر باقی یہ ہے جے اتو کھلو کے حملہ کر دیں تو بچنی سادی ایسا رہی۔ نبی کریم نو اللہ کریم فرمایا میرا پیغمبر مار کا کچھ پین گھابر دے، میں چونکہ دلوں ویکھ لینا دل والیاں بجھکیاں ہٹ دے تے پیچھا نہیں پا اونج گھابرے کھلین بھائی اچے کھلین تے ہن بھی ڈھیر سارے۔ میں وقت ایک طریقہ دسا تانوں جی آ کے چنگا انہوں آ صفا تیار کریں، فوجی سائیں محمد پاک دے صلی اللہ علیہ وسلم دے صفا تیار کیتی کھلین ادو انہاں
اپنی تیاری کی میزائل مرے نے ایسا کھپاڑیاں چٹے نے تیر مرے نے. نبی کریم فرمایا اللہ پاکا ہون کے کرنا صفا تو بچ گئی اکھے مار کے نو آکھ مسواک کریں کہ کریں یہ تو مسلمان یہ تو ہر کوئی مسواک وگ تگ تے دے لے شروع کھلے. ادو ابو سفیان اس لے ہا کافر یہ ہا وڈا کھڑپائے چنہ دے وچ اس اپنا ترنڈا بھیجیا جو ونجو اتو جاتی پا کے وکھیا پھر مسلمان کے کلے کرے تے مڑ اچھا چیت حملہ کرے سائیں یلغار بول دی سائیں. یہ جو آیا ترنڈا انہاں ویکھن لگا تے مار کا تاگا بلا تساں یہ دسو بھئی جنگ کے لگے تے مسواک مسیحت کہ جنگ دے موقع پہ. پر اللہ پاک اپنی حکمتاں نال انداز دسے وہ جلے کھلے دے آن مسواک کھلے کریں دے آن انہاں ڈٹھا تے آکھیا دھاڑیو مر گیا سے پیچھے ہٹ کے کیوں نہیں گل تے دد کی لیندے کھلے یہ تو اج ہڈیاں ہی رڑکو ہیں ساڈیاں چلو تے چلو بھجو تے جو بھجے اپنے گھر دیاں کدھاں ٹپ گئے. اللہ فرمایا پوچھ اپنے ساتھیاں تو میرا پیغمبر چوکھیاں تلوار وسائیاں نے او میں بندیاں دے دلوں تے فیصلے کریندا ہونا. اے دل والا تقدس اتنا اچا ہے کہ اتنے تلواراں ہی کم نہیں آ سکدیاں. میں ایک بہانے بنا چھڑے نا رحمت حق بہانہ میں جو ید رحمت حق بہانہ میں جو ید میری رحمت بہانے تلاش کریں دی قیمت تلاش نہیں کرے دی. تو معلوم ہوتا ہے جب بندے دے دل چ ارادہ صحیح آ ونجے تو اللہ کریم فرما دے پہلی ایک اس کی مضبوط ہو گئی شہادت اللہ الہ الا اللہ. اسلام دا جھگا تے کوٹھا جڑا تیار ہونا ہے اس دی پہلی بنیاد تے پہلی اٹ لا الہ الا اللہ. کیا مطلب اللہ تیرے بغیر امیداں دا مرکز کوئی نہیں. جے امید لائی کا کہندے نال اج طرح امید لاونی جو محمد رسول اللہ دے پیرے خصا بھی کوئی نہیں. 13 ٹاکیاں چمڑے دیاں محمد رسول اللہ دے کرتے نو لگیاں ودیاں 2 مہینے توڑی گھر دے چولہے دے اندر اگ نہیں بلدی محمد رسول اللہ دے بھوکے پیٹ ودا گزارا کریندا ہے. مگر وت وی جڑے نال لگ پین محمد رسول اللہ دے انہاں دیاں جاناں ساری دی ساریاں تباہ کر دتیاں گئیاں. پر محمد رسول اللہ دے اتے ایمان دیاں جڑیاں تڑیاں نو ڈھلیاں نہیں ہون دتیاں. کیوں جو پہلا سبق یوں سکھایا ہے اللہ دے پیغمبر نے جو امیداں لاون دی جگہ کیڑی ہے. دھی دی ضرورت ہے تا امید اللہ تے کھوپے چ کھپیا پیا ہے تاوی امید اللہ تے پتر دی ضرورت ہے تاوی امید اللہ تے. اللہ فرماندا ہے آ بندہ امیداں ذرا لا کے تجربہ چا کر. بندیاں تے جڑا امید لیندا ہے آخر ایک دیاڑے اس نو سینے تے پٹنا پوندا ہے. تے جڑا میں اللہ دے نال امیداں لا کھلوندا ہے 100 سال توڑی وی روندا رہ ونجے آخر خوشیاں تے عیداں ضرور اودی جھولی چ آویندی. اتنا مقام تے درجہ جو ملیا ہے محمد رسول اللہ دے صحابہ نو وہ اس واسطے ملیا ہے کہ امید لائیے تے کہندے نال لائیے تا جتنے ظلم تے ستم ہوندے پین محمد دے ساتھیاں تے اپنی جان تا ساتھ چھڑیندی پئی ہے پر ایمان ساتھ نہیں چھڑیندا. ابتدا وچ اعلان کھلا کریندا اللہ دا پیغمبر پٹھی تتی کھلیے بھجدے پین بندے وچ
ظلم تے ستم دیا کڑاہیاں چڑیاں کھلیاں کدائی ابو بکر صدیق پیا تڑپدا ہے کدائی عمر فاروق پیا تڑپدا ہے کدائی عثمان غنی پیا تڑپدا ہے کدائی علی حق دا ولی پیا تڑپدا ہے اللہ کریم نے سبق دیتا ہے اے میرے پاک پیغمبر جڑے لوگ ایک اللہ کریم نال امید لا کے تیرے پیچھوں ٹرے ہوئے حالانکہ تیرے کولو دنیا دا فائدہ تو انہاں نوں کوئی نہیں اج لگنی منڈی عشق دی مکے اندر ویکھو موج تے چڑھدا کون لا یاری نال رسول اللہ دے ویکھو پتر کوہیندا کون اس غریب یتیم رسول دے پیچھے لگ کے سینے پتھر کٹیندا کون جنوں سکا چاچا رسیاں نال جکڑ کے مارے عثمان نہیں تا کون انہاں جوڑیا سانگا نال نبی دے اج تروڑ وکھیدا کون جنوں اج وی ایمان وچ شک ہووے شیطان نہیں تا کون ایک لوت تے اپنی جان تا دے دتی نے پر محمد دی تعلیم کو سر انہوں نے نہیں موڑیا اس واسطے اللہ کریم نے بھی محنت انہوں دی ضائع نہیں کیتی صحابی تا صحابی رہ گئے مگر جڑے ترائے سال دے بچے ہن جڑے ویلے محمد کریم فوت ہو گئے حضرت حسن تے حضرت حسین جڑے ویلے محمد رسول اللہ دی وفات پئی ہوندی 4.5 سال دا حضرت حسن 3.5 سال دا حضرت حسین معصوم بچپن دی حالت دے اندر ان جنانا دنیا تو ٹر گیا ہے مگر میرے محمد دی محنت نو ویکھنا ہی نہیں تا آؤ کربل دے اندر اس کلے ہو کے مریون والے دے خون دیا قطریاں تو پوچھ لو جیندا سارا خاندان تا وچھڑدا پیا ہے پر محمد دا سبق کدے بھی بھلاون واسطے تیار کوئی نہیں امید لائی تکئی دے نال یہ کوئی سوکھا معاملہ نہیں تسا اندازہ تو لگاؤ بھائی 70 ٹن جڑا ہے انہیں اکھی دے سامنے پہ شہید ہوتا ہو خیمے انودو اگ لگی کھلی ہو ول اکبر تے اصغر معصوم بچے پیدا ہوئن تے گھروں مائیاں دے بھیجن جو انہاں دے کان دے وچ تکبیر آکھو تے بانگ آکھو اجن توڑی تکبیر تے بانگ نہ آکھی ہوئے تے تیر آوے ادو کان چو وڑے تے ادلے کان چو نکل جاوے تے وطوی اللہ اکبر کر کے ہانجوے نہ ڈھان دے وے تے چپ کر کے واپس ولا کے دے دے وے تو سا اندازہ لگاؤ اس حال چی اللہ فرماندا ہے وطوی اپنے ہتھاں تے چاہ کے اپنا پتر ختم کرائی کھلن تے وطوی امید کہیں دے نال کیوں حالانکہ یہ تو 3.5 سال دا سارا ہا جڑے محمد الرسول اللہ دی وفات ہوئی ہے پیغمبر دے سینے دا تقدس اتنا اچا ہا جو سبق جڑا ملیا ہے حضرت حسین نو 55 سال دی عمر ہو گئی ہے اتھے لکو دک جنگل دے اندر اپنی جان تے جان تے اولاد تے مان اے دتی کھلا مگر تعلیم تے سبق وقتی نہیں بھلایا محمد الرسول اللہ دا وطوی کمال ہے کہ کھلا ہے بے قضاء کا رب رضیت اے میرے اللہ 36 تیر میرے وجود چ لگ چکے حتیٰ کہ انہیں اللہ کرن لگا تے اتفاقی ایک تیر اتوں آیا ہے جب بھج لگ گیا تیر چھکیا سے چھلکا خون دا منہ وچوں آیا ہے او خون دی لپ بھر کے اتا سٹیندا تے اللہ ویکھ لائے سوگا کر لائے میرے پلے جرم کوئی نہیں اللہم بقضائک
کا رب رضیت، اللہ ایک تیرا قضا انجے تا میری رضا انجے، جے تیرے فیصلے انجن تا ساڈے حوصلے انجن، جے تیرے تیر انجن تا ساڈے ضمیر انجن، جے تیری تقدیر انجے تا شبر تے شبیر انجے، ساڈے ضمیر انجے پیا دن تو روڑے تباہی دے پھیرن تے زور لائی رکھ تے اساں تیرے اگوں زمین تنا وجود وچھاون تے زور لائی رکھ۔ سارا کچھ تو ہو سکتا ہے میرے اللہ، پر تیرے بغیر ہور امیداں دی مرکز دی جگہ ہور کئی نہیں ہو سکتی۔ بے قضا کا رب رضیت، اللہ جے تیرا فیصلہ تقدیر دا انجے تا ساڈے حوصلے بھی انجے موجود۔ وال کے بنیا لڑائی انجے جاری ہے، ظلم تے ستم دا انجے انداز ہے پیا، مگر تعلیم نہیں بھلی محمد پاک علی۔ ہر ایک ذرہ ذرہ دشمن نظر پہ آندا ہے، مگر لا الہ الا اللہ لا جڑا تقدس والا مقام ہے کہ امیداں دی جا ایک اللہ پاک ہے، اس تو پچھا ٹلن واسطے تیار نہیں اللہ دا پاک باز بندہ۔ حتیٰ کہ جڑ ویلے معصوم بچے پیچھے گئے موت دی حالت دے اندر، مائیاں چپ کر کے رکھیا چا بچیاں نو، حضرت حسین اپنی بے جگری دے نال کھلن دفاع کریں گے، حتیٰ کہ ایک موٹا لڑ کھڑا گیا ہے، ایک کو بازو باقی رہ گیا ہے، جاتی پا کے حضرت زینب پچھوں اپنے بھائی دی کڈ پئی ویٹھی وتی کے آتی اللہم یا اخی، او میرا بھائی بازو تے ایک باقی تیرا رہ گیا ہے، خیال کریں اسے ہکے بازو چوی سوا اپنے مالک دے ہور کہیں دا حصہ نہ آور دے، ایک بازو لے گئی اپنے مالک دے حصے دے اندر تے دوسرا بازو بھی ہوئی تے استعمال کریں، جڑا کچھ ہو پوے اپنے مالک دے خلاف نہ پیا کریں۔ اگوں پھرا جواب دیندا توڑی لاش میری ہو ٹکڑے، اللہ توڑے لاش میری ہو ٹکڑے ونے اتو ٹاپا نال چٹھی وے، میں تا کربل خون دے نال رنگے ساں، میرا اللہ ناراض نہ تھی، تیر قضا دا چکنا نہیں، توڑے صبر دے نال رہی رہا نانا اللہ نال گٹھیندا کیویں سانگا یار ترڑی، میری جد دا تھاگا تے ٹوٹ سکدا ہے میری بہن، مگر اپنے مالک نالوں امیداں دیاں تندو کدے توڑن واسطے تیار کوئی نہیں۔ اللہ اللہ، پہلی پوڑی ہے لا الہ الا اللہ، وہ مطلب کہا کہ اللہ امید رکھنی ہے تکیں دے اتے، صرف تہ دے اتے، اور باقی سہارے کوئی نہیں۔ کمال اتنی گلاں دے باوجود سارا کچھ ملیا میٹ تے قبرستان بنیا پے، تباہ حال ہوئے پین، نہ بچے چوں کوئی بچدا ہے نہ جوان چوں، ہوں گھوڑیاں دیا ٹاپاں تو چلن والیاں بالکل قبرستان بنیا ہوا ویکھ کے اپنے خاندان دا مائی زینب وت بھی پٹنا کٹنا کوئی نہیں، وال کھونے کوئی نہیں، سر چ مٹیاں پاونیاں کوئی نہیں، سینہ کو بھی کائی نہیں، متا کدائی نا امیدی دے اڈے دے تلے میرا نام نہ ونجے، میرے چلے ہوئے میرے نانے دی
کیتی ہوئی محنت تے پانی نہ پھر ونی میرے پھرا دے لکو تک میدان دے اندر جان دتی ہوئی دے تے دھول نہ پائے ونی وقت اجڑی ہوئی پھیر اجڑے ہوئے پھرا دیاں لاشاں دے تے کھلے ہو کے پیا دی اللہم ربنا اخبر جدنا حسینوں کا مقتول و نسلوں کا ضائع او میرا اللہ حسینوں کا مقتول و نسلوں کا ضائع میں تو سوا تیرے ہور کہیں نو سڈ نہیں سکتی نہ اپنے نانے نو سڈنا ہے نہ ولی نو سڈنا ہے نہ چھوٹے نو سڈنا ہے نہ بابے علی نو سڈنا ہے میں تو تینوں سڈنا ہے کیوں جو سانو نانے دا سبق ہی ملیا ہوا ہے امید رکھنی تا کہندے نال ربنا اخبر جدنا حسین کا مقتول و نسل کا ضائع او میرا رب سیاں میرے نانے حضرت محمد رسول اللہ نو بہشت برین چوتھائی اطلاع دے چھوڑ کیڑی اطلاع اکھے میں اجڑی پجڑی زینب دی طرفوں اطلاع چدے حسینوں کا مقتول و نسلوں کا ضائع جڑیاں بوٹیاں اپنے ہتھاں نال لا کے آیا ہوں او محمد رسول اللہ جڑے حسین دے ہوٹھاں دے ہوٹھ رکھ کے اکھی چ نٹیندا ہونا ہوں جیندیاں جیندے منہ وچ جِبھاں اپنیاں دیندا ہونا ہے جڑیاں بوٹیاں آپ لا کے آیا ہے محمد پاک اج ویکھ لے پٹیاں پیاں نہیں باغ اجڑیا پیا حسینوں کا مقتول و نسلوں کا ضائع تیری نسل تے تیرا بوٹے لگے ہوئے سارے اجاڑ دیتے گئے وت بھی سڑکیں پہ مرے دی بائی امیداں لی تھارے ہر کوئی بھجدا ہے اتنے تو بادشاہ ترے منیاں لاشاں گئیاں کھلیاں ہوندیاں نے قبراں تے کئی نوراتے پہ کٹے دن کئی کچھ پہ کریں دن کئی کچھ پہ کریں دن اے امت کیڑی بوتھی لائے کہ خدا دے دربار چ ونجو ہے اللہ اللہ پہلی ایک ہی ہے لا الہ الا اللہ تے دوسری بنیاد رکھی اسے لا الہ الا اللہ دیاں مثالاں اللہ کریم نے پہلے ہی دتیاں امتاں وچ مگر اتھے کائی کائی کڑی ٹھاندی رہی ہے محمد پاک دی امت تے بارشاں لا دتیاں اللہ پاک اپنی رحمت دی سارے پاسے گناہ دے کردار موجود ہیں پر چھڑا دل چ تقدس چ کریندا ہے کہ اللہ میں انہاں پنجاں بناواں دے اوتے اپنی زندگی خرچ کرنی ہے پہلی بنا لا الہ الا اللہ دوئی بنا نماز قائم کرنا تری بنا زکات ادا کرنا چوتھی بنا روزہ رکھنا پنجویں بنا طاقت ہوے تا حج تے بھج پونا اے پنجاں بناواں تے جڑا ہاں چ رکھدا ہے اللہ کریم فرماندا ہے میں بندے دی محنت کدے ضائع نہیں کریندا ہور کدی کہ پیر در وی نہ بھجے کہ مرشد دری نہ ونجے کہ جماعت چ نہ رلے کہ اپنی جگہ تے کلے بہ کے وی جے نہ پنجابی ناواں دے ہاں چ جمیندا ہے تے میں اس نو او توڑی موت نہیں دیونی جے توڑی پورے اسلام دے کوٹھے تے عمل کرن دا ثواب نہ عطا کر کو معاملہ اوکھا نہ ہے جتنا دنیا بنایا ہے یہ اگے کئی کئی مثالاں گزر تے بندے بازے ودے آدھے ہوندے نے یار گناہگار ہیں ہن تھوڑی ساری عمر جو گزری ہے بدکاری دے وچ ہوں اکھے گنجی ناوے تکے ہے جے نہ ناوے تکے ہوں توبہ کراں تے کچھ نہیں بندا اللہ کریم فرماندا کملیا ایو بھیڑا خیال تینوں لے گیا اے تا تو آکھیا جے مینوں کدو ونگار کھتنی پمدی تا اے تیرے جو سڑی پئی ہوے نا بالکل آ کھنڈی دے اوتے اجن توڑی خر خر نہ شروع ہوئی ہوے اس تو پہلو تو جدن وی پھر پویں جیویں پھر پویں بھاویں دل نال آکھے تے بھاویں زبان نال بھاویں اتو مچھو ننگا دھڑنگا پلیت پنڈے نال ہے پاک پنڈے نال ہے او کملیا جدن ہوش ٹھکانے تے آ ونجی دلو ہو کے آکھنا کلی ہلاونی تیرا کام تے پچھلیا تے رحمت دے بلڈوزر پھیر دے بڑے میرا
کربلا دی لڑائی حضرت معاویہ کتنے ہیں؟ کملے ہو اکا تو صحیح ہو، کملے ہی ہو تو کوئی بے وقوف ہی ہو، لکی دے رام رام کی دے ٹائیں ٹائیں، کتنے حضرت امیر معاویہ تے کتنے کربلا؟ جی ہاں تھوڑا خدا تینوں ہدایت دے، لیکن جانے کربلا کے حضرت معاویہ کا کیا کدھر مقام ہے، یہ آپ جانے کو پڑھے ہوا ہے بے وقوف جنو اتنی سمجھ کا ہی نہیں، پر کربلا دے موقع دے حضرت امیر معاویہ کتنے رہ گیا تھے؟ وہ تو یزید دی گل کریں، ہاں بھائی یزید دا کیا کردار ہاتھ ہے، معاویہ ہوری تے شدے ٹر گئے بہشتاں چ اگے دے، کمال ہے نا، کوئی خدا دی حکمت دستور چلدا ہوندا ہے، بندے مویاں نو نہیں چھڑیندے، جڑے مر گئے انہاں نو دیکھ کے کربلا چلایا ہے۔ اتنے اساں ونجا ہے نا بعض علاقیاں دے وچ تے پابندیاں لگی ہوندیاں مولویاں تے کہ جڑے مولوی اج تو 20 سال پہلے مر گئے نا انہاں دے بارے چ اخبار آندا ہے کہ فلانا مولوی صاحب اس علاقے چ داخل نہیں ہو سکتا۔ کہیں سمجھ آتی پئی نے؟ ہاں تو ڈھیر ساری گئی۔ اچھا خیر ہوں گل سنو، بنا اسلام تے کتنے ہوئے؟ کتنے شاباش پکا لیو تے پوچھیونے قبر چ ہی نے، ہور کوئی گل نہیں پوچھیونے، جے کھلے جلنے نہ پنجا تو جلنے ہی نے تے جے شابساں جلنیاں نہیں نہ پنجا تے جلنی، دوے سارے جھگڑے ہی نے مفت دے، نہ لانی تے نہ دیونی۔ اسلام دے بنا کتنے شاباش بولو، انہاں پنجا تو بعد جلے ایرا بج ویندا ہے نا انہاں پنجا نال او دے اتے مڑ جھگا تیار ہوندا ہے اسلام دا، مڑ ساری شریعت وچ لگی آندی ہے۔ اے کو خدا دی حکمت جیڑا انہاں پنجاں والی بنا نو مضبوط کر لوے نا، اللہ پاک اس نو مرن نہیں دیندا جے توڑی بالکل گناہ کولو دھو کے انہوں پاک نہ کر دے، کائی سکھ بھوکھو تے سل تے رہن نہیں دیندا، جہاں یہ 5 درجے پورے چکرے یعنی 5 اٹاں چ لائے تے اپنا نشان لا کے چ رکھے جو اے میرا حد بننا ہے، اتنے میں کوٹھا اسارنا ہے، او نشان پے رہن۔ اللہ فرماندا ہے اس بندے نو کدے اپنی نیک نیتی دی بنا تے اے گناہ معاف کیتے بغیر اس نو میں کدا ہی دنیا تو مرن نہ دے۔ کہ باقی یہ جڑا خیال ہے کہ میاں گناہ جو ہوندے تے موڑ اتنے قدر معاف ہوندے او اللہ فرماندا ہے کملیا پبلک وچ نہ معاف کرا کلیاں چ کرا میتھوں۔ اچھا چلو جے پبلک وچ کھلو ہے تے تاں وی میں دل دیاں بجھکیاں جاننا، دل نو ہو کے تھوڑا جہا اینی کانا تو چ ہلا پچھلے سارے گناہ تے میں کلمہ پھیر دے 80,000 بندہ ہاں کتنا اے امتی آ موسیٰ علیہ السلام دا تے موسیٰ علیہ السلام نکلے انہوں لائے کہ جو وانتے بارش دی دعا منگا ٹور پائے لا بھائی ترائے دیہاڑے تے ترائے راتی گگلیٹیاں کھادیاں مار کے تے کڑی ایک نہ سٹی اللہ پاک۔ چوتھے دیہاڑے حضرت موسیٰ علیہ السلام آکے اللہ سائیاں کے گل ہے اگے یہی تک کدا ہی نہ یقین تھا، یہ جو ترائے دہاڑے ہو گئے ہاڑ ماں دیا دھپن ریت دے ٹبیاں تے کھلے آئے، بال بچے وقت پہ کر لاندے ہیں، معصوم بچے وقت مال مویشی الگ تباہ پہ ہوندا ہے، اساں اونج کھلوتے دعا مگنے آئے تے تو یارو نہ ہاں کیتی ہے نا جے نہیں دیونی تے سانو ویلے نال جواب دے توڑے گھر تا وگ ونجا تے جے دیونی ہے تے موڑے گگلیٹی جو کھوائی کھلایا ساڈا کوئی ہور دروازہ ہے صحیح تیرے بغیر۔ اللہ پاک فرمایا نیمو دیندا ایک کڑی نہیں دیندا۔ اللہ سائیاں وہ تو پوچھ تو نہیں سکیندا جو کیوں نہیں دیندا، ہویا تو بے پرواہ اکھے ہاں بے پرواہ پر تواڈے وچ کھلوتا ہے ہکو بے بنیادہ جنوں میرے اوتے امید بولو ہر مخلوق نال موئے جیندے نال امیداں لائی ودا ہے توکل رکھے ودا ہے تے میرے نال بارش میں دیوانا تے آدا فلانے حضرت صاحب دی برکت نال آئی جی میں
پوتر میں دیواں تے وہ نا کے رکھدا ہے عبد النبی، نبی دا بندہ، عبد الرسول جی ہون مار کر رکھدے نہیں پیراں دتا امام بخش بھئی یہ امام دا بخشے ہویا خدا دی لاڑی دیڑی وچ کائی نہیں، یہ خدا تو وکھرا چھگا بنائی ودایا اپنا. اچھا ایک ہی ہو جیا کھلا ہے جس نو میرے اتنے امید ہے، میں رل گڈے دے وچ جین میچ دیواں نا تے تساں آکھو سانو خدا دیتا ہے تے اے آکھے مینو لات منات اور دیتا ہے، مینو ابراہیم دیتا اے رل گڈے چ میں نہیں دیندا، یا تے سور نو کٹو او چھائے گیا. موسیٰ علیہ السلام فرمایا نکلوا نہیں تا تیرے انتظام کرنے والی سرکار کھلوتی. سچیندا سچیندا تے آدھا یار جے ہن نکلا تا مر گیوں، جے نکلا تا پھر او گیو ہوئے کی ہویا تواڈے لے لیا جے اس نو تے جے کھلوتا رہا تے جیڑا دسی کھلوتا سو جو وچ کھلوتا ہی لازے توڑی اسی پچھو نال کھلوتا ہی وقت جے پھدی پیومتا میرے نال کلہڑیاں ہوونیاں حال وہ مر گیوں. سچیندا سچیندا تے نہ ایتھے کوئی ولی پہنچدا ہے، نہ پیر پہنچدا ہے، نہ غوث پہنچدا ہے، نہ کتب پہنچدا ہے. او سرکار نال لڑائی سیتھی ودا کیوں نہ ہوے ہور بچن دا واہ کوئی نہیں جے اس لڑے ہوئے یار نو منا نہ لواں. کوشش چکرا متاؤ راضی ہو ونجی اسے دیا منتا ہوں کام دیا کھوپے چو کٹھڑ والی سرکار ہوا ایک اور کوئی نہیں. ہوں سب تیاری کی گئی جو منائی اس نے ہوں آخر لگا جی ہاتھ ہوتا اٹھائی تو آخر یہ وکری دکان کے کٹے گلا جی ڈیٹھی اڈا تو آخر یہ کہ ٹینشن کھلوتا جو لات نہ ہو پوے ہر کوئی سمجھے بھائی اے نہیں انجی آ کے کھلا ہے مگر ڈٹھل جو ان اللہ علیم بذات الصدور. اللہ کریم دا کمال ہے کہ دل دیاں بجھتیاں نو وچوں چھاتیاں پا کے بجھ لیندا رہندا ہے. اپنے دل دیاں اندے طرح بھی تالا اندے چا کیتیاں اس تے دل دے اندر خیال کریندا ہے اللہم ربنا اغفر. اللہ پچھلیاں دو تے تو چک کلمہ پھیر تے اگا نویں سویں جے میں ہاں بندے دا پتر تا مردا مر ویساں جڑا اج تیرے بغیر مینوں کٹھن والا کوئی نہیں اگا واسطے ہی سوا تیرے کسے تے امید میں نہیں رکھی. ہن وچ وچ دل وچ کھلا تھا پر اتوں انج کوئی نہ سمجھے بھئی ایو تے نہیں تے حضرت صاحب اور تسائیں 8:30 او تو کھریاں چاہ کے ویکھن اخیری انہیں جڑ ویتے کھلیان موسیٰ علیہ السلام تے بارش گما گم بارش لتھی انہیں جو پتہ نہ لگا گوڑے توڑی پانی آ گیا. موسیٰ علیہ السلام آکھیا بھجو ہونے لیندی نے یا تا بھجدے ہی ونجن تے آکھن اللہ سائیں او بندہ تے نکلیا کوئی نہیں تے بارش جو تو ہن نال وساوڑی شروع کر دیتی انہیں سانو رگڑے دیونے نہیں یہ کئی گل ہے. اللہ فرمایا نہیں میری تو دی رسائی ہو گئی بارش تا تواڈی دعا نال دتی ہے پر رسائی لڑے ہوئے نال میری ہو گئی ہے وچے وچے. اس واسطے جے میں ہی ہو جے نو دھکے دیواں تا دروازہ چھلے کیڑا یہ وجہ ہے میں دل دیاں حالتاں ویکھ کے رٹھے ہوئے نال منی ویندا رہنا. اللہ دا پاک پیغمبر اللہ سائیاں مینوں دس تے صحیح بندہ ہے کیڑا. اللہ فرماندا چغلی تو میں لوکاں نو رکینا تے آپ دسی رکھا میں کوئی نہیں دسیندا. کل نو کول پے ہوئے بھانڈے آپت جٹھا ایک پمدن ویکھو جے ایک دوے نال لڑن تے ایک بے نو مہنا چ دیویں جیڑا ٹھٹھے دل نال میں پھر آ ونجے میں اس نو مہنا دتا ہے برداشت نہیں کرے. پہلی بنیاد لا الہ آکھو بنی الاسلام علی خمس 5 چیزاں دے بنیاد اسلام دی ہے. اوہو تو نماز کا ٹائم ہی ہو گیا. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. دعوت
پکائی ہوئی ہے نا؟ ہاں بول کو مر گئی بھائی، دعوت مسلمانوں دی پکائی ہوئی سی۔ اج دے دور دے وچ خصوصاً میں تو خود حیران ہاں بھئی جڑے لوگ اسلام تو چنگے چنگے مولوی پیر بننے ویندے نے، اے نکما جہا بندہ ہے تو پتہ نہیں اس نو پھر راتی خواب خدا ڈرا چھوڑیا بھئی تو قرآن دا واز کرا۔ بڑی خوش نصیبی ہے اج دے دور وچ قرآن پاک دا واز اللہ دی رضا واسطے کرنا تے سننا تے سناونا اللہ جاندا ہے۔ قرآن دے مسئلے دے لحاظ نال بندہ ایہو ولی ہے۔ یہ دور ایسا چلتا پیا ہے جس پیو پوتر دا نہیں، پوتر پیو دا نہیں، دھی ماں دی نہیں، بھرا بھرا دا نہیں۔ یہ جے موقع تے جڑا خالص اللہ دی رضا واسطے کام کردا ہے، یہ واسطے ہی دعا کرو، اپنے واسطے ہی دعا کرو۔ اسا سارے رل مل کے اللہ کریم سانو ہدایت دی توفیق عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللهم انك عفو کریم تحب العفو فاعف عنا في اموالنا واهلنا وديننا ودنيانا اللهم استر عوراتنا وآمن رواتنا اللهم انك جامع الناس ليوم لا ريب فيه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔